اللہ کریم نے قرآن مقدس دے اندر فرمایا ہے قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ جے کر تساں اللہ دی بارگاہ دے اندر اپنی عبادتاں قبول و منظور کرواونا چاہندے ہو اللہ رب العزت دی بارگاہ دے اندر اپنی ادنا تو ادنا عبادت بھی قبول کرواونا چاہندے ہو یعنی کہ مطلب اللہ کریم فرمان دیا جے کر تساں میں اللہ نال یاری لاونا چاہندے ہو میں اللہ کریم نال محبت تعلق پیدا کرنا چاہندے ہو اللہ کریم فرمان دین آسان جے نسخی فتبعونی میرے محلہ دے رستے دے اتے تو چل کے چوکھا یعنی کہ مطلب ہے اللہ کریم فرمان دے جڑا رستہ میرے محمد رسول اللہ دے یعنی کہ جے خوشی مناونی ہے تاوی محمد پاک دے طریقے دے نال منا جے کر غمیاں مناونی ہے تاوی پیارے پیغمبر دے طریقے نال منا خوشی دے اندر بھی تاوی محمد پاک دا طریقہ غمی دے اندر تاوی محمد پاک دا طریقہ اٹھن دے اندر بھی محمد پاک دا طریقہ بمن تے کھامن تے پیون تے سومن دے اندر بھی محمد پاک دا طریقہ جدا ہر کام دے اندر پیارے پیغمبر دا طریقہ تو اپناونا شروع کر دے ہونے اللہ کریم نے فرشتے نو بھی آخنا ہے او فرشتے ہو آؤ میں تو نو بھی کھاوا اللہ کے بھی کھانا ہے اللہ فرمان دے نوے کھوتا صحیح ہو میرا بندہ جا رہے ہے دنیا دے اندر جیڑا دنیا دے اندر اپنے سارے انہیں چھوڑ دیتے ہیں مگر پیارے پیغمبر دا رستہ اس نے نہیں چھوڑیا ہر کام اس نے چھوڑ دیتا ہے ہری برادری نال اس نے تعلقات توڑ دیتے ہیں لیکن محمد پاک دی سیرت اس نے نہیں چھوڑی آؤ انسانوں اللہ کریم فرمان دیں جدائے خوشی دے اندر پیارے پیغمبر دا طریقہ اپناون والا بندہ جدہ قیامت والے دن آونا ہے اللہ کریم نے آخنا ہے قیل ادخل الجنہ او فرشتو اس میں بغیر حساب کتاب دا جنت دا داخلہ دے چھوڑو اللہ اس میں بغیر حساب کتاب دے جنت دا داخلہ کیوں دے ویے اللہ فرمان دے دنیا دے اندر میرے محمد پاک دی سیرت اس بندے نے نہیں چھوڑی آج میں اللہ انہوں بغیر حساب کتاب دے جنت دا داخلہ دے چھوڑنا ہے یعنی کہ دنیا دے اندر پیارے پیغمبر دے طریقے دے اتے تو چل کے وکھا خدا دی قسم اللہ کریم نے اتنے انعامات دے ہونے کہ تیری سوچ دے اندر بھی نہیں آونے جدہ قیامت والے دن ہر بندے نے حاضر ہونے اللہ دی بارگاہ دے اندر اتنے ویکھنے تے ماں پیو بھی آئے کھلوتے ہونے دیاں تے پتر بھی آئے کھلوتے ہونے سارے آئے کھلوتے ہونے اللہ کریم نے پوچھنا ہے او بندیا دنیا دے اندر تو میرے محمد پاک دے رستے دے خلاف کیتا ہے میرے پاک پیغمبر دے رستے دے خلاف تو خوشی منائی ہے میرے پاک پیغمبر محمد کریم دے رستے دے خلاف تو غم منائے ہیں میرے پیغمبر دے طریقے دے خلاف تو ہر کام کیتا ہے آپ بندیا ہن میں تینوں جنت دا داخلہ نہیں دیونا اتنیاں نیکیاں تیریاں تھوڑ دیاں پئیاں ہیں جدہ اس بندے نے ویکھنا ہے کہ اے نیکیاں میریاں تھوڑ دیاں پئیاں کہ میں وانج کے اپنی ماں کو لو نیکیاں لے آوا میں وانج کے اپنے پیو کو لو نیکیاں لے آوا جدہ اپنی ماں دی خدمت دے اندر آمنا ہے اگو ماں نے آخنا ہے دفع ہو جا تھپڑ مارنا ہے ماں نے آخنا ہے میں تے تینوں پہچان دی بھی کوئی نہیں کیڑا میرا پوترے تو انہیں آخنا ہے اماں دنیا دے اندر میں تیریاں خدمتاں کریندہ رہ گیا دنیا دے اندر میں تینوں کھویندہ پیویندہ رہ گیا اماں ویکھدا جدہ تو آپ تک لے بسترے تے سویں دی آئی لیکن میں پتر نو تو سکھے بسترے تے سوان دی آئی اماں آج تو میں نو پہچانن تو انکار چکیتا ہے کیڑی گالے اماں نے آخنا ہے میں نو اللہ دی ذات دی قسم میں تینوں کوئی نہیں پہچان دی نہ یہ میرے کلو اتنیاں نیکیاں جڑیاں میں تینوں دے چھوڑا اللہ دی ذات دی قسم انسانوں اٹھے نہ ماں پیو نے کام
کام آونا ہے، نہ رشتہ داراں نے کام آونا ہے، نہ اولاد نے کام آونا ہے۔ اللہ دی قسم جا کے پیانا اوتھے جے کر کام آونا ہے تا پیارے پیغمبر دی سیرت کام آونی ہے، اللہ دا قرآن کام آونا ہے۔ اللہ دے قرآن نے بشارتاں دتیاں جڑے پیارے پیغمبر دے رستے تے چلن والے ہاں، اللہ کریم نے انہاں دیاں بشارتاں دے کے آکھا ہے هم المفلحون۔ او بندیا تو دنیا دے اندر جدا ٹردا پیانا ہے میرے محمد دی عزت کرن والیا، جدا تو دنیا دے اندر ٹردا پیانا ہے تو زمین تے پیر لامنا ہے، لیکن میں اللہ کریم عرش برین تے تیرے پیراں دیاں کھسکاٹاں سنوا رہا ہونا۔ اللہ کریم فرمان دن ویکھو حضرت بلال رضی اللہ تعالی عنہ ول رنگ دا کالا ہے، موٹے موٹے ہونٹ ہیں، کوئی اپنے کول نہیں بٹھاندا، لیکن جدا پیارے پیغمبر دی سیرت عمل کی تسو تے پھر اللہ کریم نے اتو انعامات حضرت بلال نو دے کے آکھیا اولئک هم المتقون۔ اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ، اے جڑے تیرے صحابہ اکرام میرے پیغمبر جی آ گئے، انہاں نے ماں پیو نو چھوڑ دیتا ہے، اولاداں نو چھوڑ دیتا ہے، رشتہ داراں نو چھوڑ دیتا ہے، لیکن تے محمد دا طریقہ نہیں چھوڑیا۔ آج میں اللہ کریم دنیا تے انعام دے کے آنا پکے جنتی نہیں، میرا پیغمبر انہاں دے اندر شک نہ پیا کرے۔ یعنی کہ دنیا دے اندر اگر تو پیارے پیغمبر دی سیرت اپنا سی تے اللہ کریم فرمان دیں دنیا جی میرے کو انعام لے لے کہ تنوں میں جنت دا داخلہ دے دیتا ہے۔ اس واسطے جیڑی بھی خوشی ہوئے یا غمی ہوئے اللہ دے پاک پیغمبر دے طریقے دے مطابق آپ منامنی ہے۔ اللہ رب العزت اس رشتے نو ہمیشہ قائم و دائم رکھے تے جڑے ڈھول ڈھمکے تے جڑے گانے وانے نہ تو پرہیز کرنا انشاءاللہ پیارے پیغمبر دی سیرت دے مطابق زندگی گزارنی ہے۔ اللہ رب العزت اس دے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔